فرمایا میں نماز پڑھا ہاں کہ میری اماں آمنہ جیندی ہو گیا کہ میں نماز دی حالت وچ کھڑا ہوا ہاں کہ میری ماں دروازے وچ چہرہ مبارک کٹ کے آکھیا یا محمد صلی اللہ علیہ وسلم فرمایا میں اپنی نماز چھوڑ دے ہاں ماں دی گل سن واسطے پھر ونجا ہاں کیا شان ہے کیا عظمت ہے حضور نے ماں دی شان اس رنگ جی بیان کی تھی فرمایا میں ماں دی گل پہلے سنا وہاں بعد چ رب دی نماز پڑھا ہاں تو ماں باپ نے شان دیتی ہے ماں دی شان اپنی جاتے بابے دی شان اپنی جاتے جنت ماں دے قدمہ تلے ہے لیکن بندے نہ کہ میں ماں دی خدمت ساری زندگی کرا بابا جتھے ہی لگا رہے نہیں جنت ماں دے قدمہ تلے ہے لیکن جنت جڑا مین گیڑ دیو بابا جی چٹی داڑھی والا جے بابا راضی ہو سی تو جنت دے در کھل سی ماں راضی کر کے جنت حقدار بن ویسی اندر تا وڑ سی جی چٹی داڑھی والا بابا راضی تھی نہ اللہ ماں دا بے ادب کرے نہ چٹی داڑھی والے بابے دا بے ادب کرے اللہ نے ساتھ دعانو راضی کر دی توفیق عطا فرماوے جنہاں دے ماں باپ زندہ نے خوش نصیب ہو دعا کرو ہاں میرے ذاتی تجربہ ہے جس وجہ میں ہر خطاب چاہنا جس بندے دا کوئی کام نہیں بڑھدا اوکھا تو اوکھا مسئلہ ہے کہ ماں باپ جیندے نے پھوے ہاں نہیں جیندے قبراں دا موجود نے اوکھا تو اوکھا مسئلہ ہے ماں باپ جیندے راتی ستے پے نہیں ذاتی تجربہ ہے رسول کے بیان کے گال پیا کرتا راتی ماں باپ ستا ہی کہ اوکھا تو اوکھا مسئلہ ہے جدا حال کوئی نہیں نکلتا پیا ماں پیو ستے نہیں چپ چپاتے راتی کھڑا ہو جا نہ اماں پتہ لگے نہ بابے نو پیو ماں دے قدمہ تے ہاتھ رکھ کے اتھائی دعا چمن آج یا اللہ یہ اور دوئی ہستیاں نے جنہ دی شان تے قرآن جو بیان کیتی نبی نے اپنی زبان جو بیان فرمائی مالکہ انہا قدمہ دے واسطے میرے مسئلہ حل چکر میں ذاتی طور کیا دا او دی ولا ولدہ نہیں آندہ اللہ سارے مسئلے آسان فرما چھوڑے اگر والدین زندہ کونے نے قبران تے ونجو ہاں والدین دی قبر تے ونج کے قبر نال بے کے ماں باپ محال دیونا کے جا کر کلیم دی سنت مبارک ہے بعد وقت انسانی جڑے جمعہ تے جاتے رہ گئے عید سال تو بعد ہی ماں پیو دی قبر تے نہیں وینا تے 9 مہینے ماں دے پیٹ دی لتاں ماریاں پیو تیرے واسطے گرمی سردی ہک کیتی ہے ہر چیز تیرے واسطے مہیا کیتی ہے تینوں پروان چڑھیا بابا مر گئی ماں مر گئی جمعہ دے تے جاتے چھوڑے سال تو بعد ہی قبر تے نہیں گیا تیرے جمن دا کیا فائدہ تیرے دنیا چاون دا کیا فائدہ اگر قبر تے جاونا شرک ہو گیا نبی کریم ورنہ نہیں جہاد تے وادی ابوا وچ اما آمنہ دی قبر نال میرے آقا اتنے روئے کہ صحابہ سارے رو لگ پے حضور نے لکھی کہ راز اپنی ماں نو دسیا ماں اج تو جیندی ہوویں تے ویکھیاں تیرے بیٹے محمد کو اللہ کتنی شان عطا فرمائی اللہ تعالی والدین دا ادب نصیب کرے سارے دی اللہ تعالی بخشش اور مغفرت فرما دے بالخصوص ساری دعاواں رل مل کے مرحوم مغفور چچا عاشق رسول محمد شریف صاحب دی درجات دی بلندی فرمائے واخر دعوانا الحمدللہ